مہینے دی نسبت پاکاں دے نال ہے اساں گل کرنی ہے مخدومہ کائنات دی اساں گل کرنی ہے سنین کریمین دی اما جان دی اور رب دا قرآن آندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرما رہا ہے اللہ ارادہ کر ہے بے شک رب دا ارادہ ہے محبوب دیاں گھر والیاں تو پلیتی نو دور کر دیتا جاوے کہ ہوئے محبوب دیاں گھر والیاں تو پلیتی دور ہو جائے محبوب دے گھر تو پلیتی دور ہو جائے تو جو طلب بات ہے میرے پاک نبی دے غلاموں کا محبت نہ بولو سبحان اللہ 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 مصطفیٰ کریم علیہ السلام دے پیارے غلاموں جناب آپ سنے آرے میرے تے توڑے کریم آقا وچ پالا کا امام الانبیاء سید الانبیاء زندہ نبی مختار نبی سب نبیاں دے سردار نبی دے گھر والیاں دی شان سنے آرے میرے کریم آقا دی بیٹی دی شان سنے آرے حسنین کریمین دی اما جان دی شان سنے آرے میرے کریم آقا دے غلاموں جنتی عورتاں دی سردار دی شان سنے آرے قرآن اندہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا رب العالمین دا قرآن اندہ اللہ قرآن ارشاد فرما رہا اللہ چاہتا ہے اللہ دا ارادہ ہے محبوب دے گھر والیاں تو پلیتی دور کر کے انہوں خوب ستھرا کر دیا اور بات بڑے پیار تے محبت نال جناب سنیا نے میرے پاک نبی دے غلاموں جناب دنیا دا عالم ہے ایتھے ہر بندے نوں حکم پلیتی دے نیڑے نہیں جانا کی حکم پلیتی دے اصغر بھائی توجہ کریا جے حکم پلیتی دے نیڑے نہیں جانا جناب بندہ نمازی حکم پلیتی دے نیڑے نہیں جانا بندہ قاری حکم پلیتی دے نیڑے نہیں جانا بندہ حاجی حکم پلیتی دے نیڑے نہیں جانا اور بات بڑے پیار نال سنیا نے بندہ عالم حکم پلیتی دے نیڑے نہیں جانا بندہ نقیب حکم پلیتی دے نیڑے نہیں جانا بندہ خطیب حکم پلیتی دے نیڑے نہیں جانا بندہ جیڑا بھی آہا جناب دنیا تے رہن والا ہے حکم پلیتی دے نیڑے نہیں جانا محلہ قریشیہ مرکز اہل سنت جامعہ عثمانیہ جبین آلے توجہ کریا دے ہر بندے نو حکم پلیتی دے نیڑے نہیں جانا لیکن پلیتی نو حکم نبی دے گھر والیاں دے نیڑے نہیں جانا پلیتی نو حکم نبی دے گھر والیاں دے نیڑے نہیں جانا ہن میں محبت والا جملہ دینا تے استقبال کریا جے میں کھڑا یار اللہ نے نبی دے گھر والیاں تو پلیتی بھی دور کر چھٹیے پلیت بھی دور کر چھٹیے نبی دے گھر والیاں تو پلیتی بھی دور تے پلیت بھی دور کر چھٹے نے انہاں نوں اللہ نے خوب صاف ستھرا کر چھڑیا